الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها فأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد واجب الاحترام حضور محترم علماء کرام نعت خانہ شیر لسام بانیان محفل معززین علاقہ مہمانان گرامی زیر احتشام حاضرین و سامین کرام اجداء پکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بعنوان نور کی برسات آپ دے اس علاقہ شہر جڑا مالا دے اندر انعقاد پذیر ہے میں انتہائی شکر گزارا آج دی اس محفل مبارکہ دے بانی انتہائی موجود محترم میرے بڑے عزیز بھائی دوست جناب بھائی محمد آصف صاحب جناب برادرم محمد کاشف صاحب تمام اہل خانہ جنہوں نے اس محفل مبارکہ دے اہتمام فرمایا منو اور آپ بابنو نبی کریم علیہ السلام دے ذکر خیر دا موقع میسر فرمایا آچو کہ مراج النبی صلی اللہ علیہ وسلم دی شب مبارک بھی گئے صدقہ آج دی رات تقدس دا اللہ میری اور آپ باب دی آج دی رات قبول فرما کے ساڑھے واسطے ذریعہ نجات بنائے بھائی محمد آصف صاحب نال میرا پیار بس ہمیں ایک دو سال نمہ ہی مگر اس بندے نے اپنے خلوص اور محبت دینا لی یقین کرو میں نے لٹ لیا انتہائی باخلاق جتھے بھی ملے بڑیاں محبتاں دا اظہار میں نے کہندے سن ساڑھی محفل کیا ہوگے تو یاد ہی کروں گا اکثر جدو یہ جملہ بول دینے تو میں یاد ہی کرتا رہنا مگر آج میں نے پتہ لگ گیا واقعی میں یاد ہی کروں گا ماشاءاللہ بہت خوبصورت اہتمام نبی پاک دا میلاد شریف دا غلامانو اپنے آقا دا میلاد انج ہی مناونا چاہیے
قرب و جوار تو تسی بھی تشریف لے کے آئے ہو میرے انتہائی محسن میرے بہت عزیز جناب چودھری صلاح الدین صاحب ہائی کورٹ لاہور تو تشریف لے کے آئے انہاں دی والدہ دا چند روز قبر انتقال ہویا نبی پاک دی امی دا صدقہ اللہ انہاں دی والدہ دے درجات دی بلندی فرمائے اللہ انہاں جنت الفردوس وچ اعلیٰ مقام نصیب فرمائے میں دیکھ رہا ہوں ماشاءاللہ شاہدراتوں دورو نزدیک تو ماشاءاللہ فیاض شاہد صاحب اپنے نوجوان دوستانوں لے کے قافلیاں دی شکل جناب علامہ محمد آصف فاسی صاحب اپنا بھائی جان نال قافلے لے کے تشریف لائے نبی پاک دے جوڑے پاکاں دا صدقہ اللہ ہر قدم تے نیکیاں دے ذخیرے نصیب فرمائے ٹھنڈی جی ہوا پہ چل دی ہے اللہ کرے میری تواڈی آواز مدینے لے جائے آنکھیں مدینے دے ماہیہ اکھیں ویخ کے آئیاں ادھی راتوں رات گزر گیا تیرے غلام اجے بھی بیٹھ کے تیری راواں ڈی کے جا رہے ہیں میں انتظام دیکھ کے بھی خوش ہوا تواڈا ذوق دیکھ کے بھی بڑا خوش ہویا آصف صاحب نے مینوں بہت لمبیاں تقریراں لکھ کے دے دی تھیں کہ سانو ساریاں سنا کے جاؤ یہ سارا کچھ میں ہی سنایا تے انہاں دی محبت ہے میرے نال اس قدر مینوں کہہ رہے سن کہ اج دن چڑھا دیو زندگی چ پہلی بارے میں گھڑی پہنی نہیں میں بھی ٹائم نہیں ویکھنا اج میں بھی انشاءاللہ کوشش کراں گا تواڈے ذوق دی ہی گفتگو ہو جائے اللہ رب العزت تواڈیاں جوانیاں نو ہمیشہ بے داغ تے پاکیزہ رکھے شیطان اج کدھر بیٹھ کے روندا ضرور ہوے گا کہ واٹس ایپ فیس بک انٹرنیٹ کیبل جیسیاں ترشیاں میں دیکھ ویکھ لیاں پر محمد تے نوکراں دا نشہ ہی نہیں پیا اتردا اجے بھی ساری رات بیٹھ کے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا ذکر سن دن یقین کرو سارے شام تو ہوں تاکہ اس محفل جو تُساں جتنے سانس لینے سارے ثواب لکھے گئے نے بڑی خوشبخت ہے اج دی رات ساڑھے واسطے اسی خوشبختاں کی رات ایک مرتبہ پھر ذکر مصطفیٰ چ گزر گئی نبی پاک دی شب معراج دا صدقہ اللہ ساڑھی اج دی رات قبول فرمائے مبارکباد دینا میں انہاں دونوں برادرانوں اور انہاں دے والد گرامینوں انہاں دے تمام معاونینوں اللہ کرے اے ویڑے تے بنیرے تے ڈیرے نبی پاک دے تے اماں حلیمہ دے ویڑے دا صدقہ ہمیشہ اسی طرح شاہ آباد رہے منوں انہاں نے عنوان دیتا ہے کہ سانو آج والدین دی فرما برداری بھی سناؤ مین موضوع عشق رسول نبی پاک دا وصال پاک سید زہرا پاک دا وصال پاک کافی سارے موضوعات ہیں میں انشاءاللہ العزیز ان سارے تے اپنے وقت دے اندر رہ کے گفتگو عرض کروں گا قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کی تھی رب تعالیٰ نے ارشاد فرمایا انا عرضنا الامانۃ علی السماوات والارض والجبال فرمایا اس اپنی امانت نو پیش فرمایا زمین آسمان تے پہاڑاں تے فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا فرمایا زمین آسمان تے پہاڑاں اس امانت الہی دا بوجھ اٹھاون تو انکار کر دیتا اور صرف انکار ہی نہیں کیتا فرمایا وَأَشْفَقْنَ مِنْهَا ڈر گئے اللہ نے ارشاد فرمایا وَحَمَلَهَا الْإِنسان انسان نے اس اللہ دی امانت دا بوجھ اٹھا لیا مفسرین فرماتے ہیں کہ کیڑی امانت ہے جنہوں زمین آسمان تے پہاڑ تے نہ اٹھا سکے مگر انسان نے اٹھا لیا بعد مفسرین نے فرمایا کہ وہ اللہ دی عبادت دی امانت سے اللہ نے ارشاد فرمایا کہ اے زمین آسمان تے پہاڑوں کیا میری عبادت دی امانت دا بوجھ اٹھاؤ گے انہاں نے عرض کی تھی اللہ جی اٹھا لئے تے عطا کی کرے گا اللہ نے فرمایا کہ جڑے فرما برداری کرنگے انہاں واسطے جنت نظارے تیار نے تھے جڑے نافرمانی کرنگے انہاں واسطے دوزخ دے انگارے تیار نے اللہ نے ارشاد فرمایا وَأَشْفَقْنَ مِنْهَا زمین آسمان تے پہاڑ ڈر گئے عرض کی تھی یا اللہ تیری جنت نظارے تے وارج نے پر تیری دوزخ دے انگارے تو ڈر لگدا ہے خالق نے ارشاد فرمایا وَحَمَلَهَا الْإِنسان انسان نے وہ امانت اٹھا لی علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر فرماتے ہیں کہ اگر وہ امانت عبادت سی اگر اس امانت نو صرف انسان نے اٹھایا تھے پھر چاہیدہ تھے اسی کے صرف انسان ہی عبادت کرنا مگر وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ فرشتے بھی اللہ کی عبادت کرے نے یُسَبِّحُ لِلَّهِ مَا فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ زمین تے آسمان تا ذرہ ذرہ عبادت کر رہے معلوم ہوندہ کہ وہ امانت کوئی ہو رہے جڑی کلے انسان نے اٹھائی سی
آپ ہی اپنے سوال تا جواب دے کے ارشاد فرماتے ہیں کہ اصل جو عشق دی امانت عشق دی امانت سی اللہ نے ازل دے دہاڑے فرمایا اے زمین آسمان تے پہاڑوں کیا میرے عشق دی امانت دا بوجھ اٹھاؤ گے انہاں نے عرض کی تھی یا اللہ ساتھو تیرے عشق دی امانت دا بوجھ نہیں چکیا جانا اور فیل آدم علیہ السلام دی روح بولی تے عرض کی تھی کوئی نہیں چک دا تے اجازت دے میں تے میں عشق دا پار چک لواں اللہ نے فرمایا زمین آسمان تے پہاڑاں تو نہیں اٹھایا گیا تو کی میں اٹھاوے گا تو شیخ سعدی رحمت اللہ علیہ نے فرمایا کہ اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے دو من پار چک جانا آدم علیہ السلام تے او دے جمال دی انج دی مستی چھاگی کہ آپ نے پار والے وکھیا ہی نہیں اکھیا جے چکان والا ایڈا سونا ہے تو جو چکاوے گا میں چک لواں گا اللہ نے فرمایا کہ عشق دا بوجھ چک لوے گا عرض کی تھی یا اللہ چکیا نہیں جانا پر جے تو چکاوے پھر میں چک لواں گا ایدہ ہی رنگ اللہ نے قرآن مجید کی آیت مبارکہ جو بیان فرمایا ہن پڑھا قرآن تے لے چلا عشق دی وادی ہے یہ تساں انج دی سبحان اللہ فرمانی سی بھائی آصف نو دس دے منو فون کر دے دے میں فون تے تقریر سنا دیندہ تسی بھی منو کو سبحان اللہ دا میسیج کر دے دے میرا سفر بچتا رہا اما ہون فیصلہ بعد تقریر کر رہے گا کہہ رہا بہت بڑا اجتماع سی اوڑا منو یقین کو رہی نہیں سبحان اللہ دیتی میرا پورا ہفتہ گزارا ہو جانا ہے کہتے تسی سبحان اللہ والا کھو تے میرا کو مہینہ سوکھا گزر جاوے گا تے اسٹیج والے انہوں تو میں کہاں گا کہ بھائی آصف صاحب اگلے واری کو رضائیاں شائیاں دا بھی انتظام کر دینا رام فرمایا کرن ان کڑی سبحان اللہ بولنی ہوں دیئے تے جے نہیں تے تو انہوں بھی لگ دا کہ محبوب تے سانجا یہ سارے اندر پھر تُسے بھی بولو سارے سبحان اللہ حولے حولے مطلب عشق مصطفیٰ دی گلی تک لے کے چلے ہیں جنہیں جنہیں میرے نال چلنا ہے اپنا تے نال دے دا ہاتھ چک کے بولو سبحان اللہ یا اللہ جیڑا اس تو اچھا بولے نا اس سال اپنی امین الحاج کر کے آوے ہون جیڑا اس تو اچھا بولے رمضان شریف چا اپنے ابو نہ لمرہ کر کے آوے ہون جیڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب چا کملی والا آوے میراج تے جان والا تیرا کی جاندہ جیڑا اس تو اچھا بولے اج نما پھلے چے دیدار کراوا نہ آجا ماشاءاللہ ہون کام میں تھے کہ رکھیا جب میرا بڑا لاڈلا جاویروں نے میں نے پورا سال علماء دینا ہے کہ میں توڑے پیچھے بڑیاں دور محفلہ چ گیا لوگا کو لے نہیں سبحان اللہ کروان دے ہو تو میرے بندے توڑے کو بولے ہی نہیں روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا اِلَّا وَرَدْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ يحملها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا پروردگار نے فرمایا بندے عشق دا بوجھ چک لویں گا ارد کی دیالہ چک لویں گا قدرت دی آواز جنت چھڑنی پوے گی ارد کی دیالہ چھڑ دے گا فرمایا 350 سال سجدے تے رونا پوے گا ارد کی دیالہ رو لویں گا فرمایا آدمی جے چھالا مارنیاں پھیل گیا ارد کی دیالہ مار دے گا پتر دے حلق تے چھری رکھنی پوے گی ارد کی دیالہ رکھ دے گا یوسف بلکہ مصر دے بازاراں چے وکنا پوے گا ارد کی دیالہ وک جاواں گا فرمایا یوسف دیاں جدائیاں سہنیاں پھیل گیا ارد کی دیالہ سہ جاواں گا فرمایا آرے ہٹھا بھی آنا پوے گا ارد کی دیالہ آ جاواں گا فرمایا قیدی بننا پوے گا ارد کی دیالہ بن جاواں گا فرمایا سولی چڑھنا پوے گا ارد کی دیالہ چڑھ جاواں گا ادھی رات لوٹ کے رونا پوے گا ارد کی دیالہ رو لواں گا فرمایا طائف وچ پتھر کھانے پہن کے ارد کی دیالہ کھا لواں گا فرمایا مدینہ چھڑ کے کربلا آنا پوے گا ارد کی دیالہ آ جاواں گا 18 سال دا اکبر دینا پوے گا ارد کی دیالہ دے دیواں گا فرمایا 6 مہینے دا اسکر دینا پوے گا ارد کی دیالہ دے لواں گا فرمایا نکی جی سکینہ روندی وکھنی پوے گی ارد کی دیالہ ویکھ لواں گا فرمایا نے دے چڑھ کے قرآن پڑھنا پوے گا ارد کی دیالہ پڑھ لواں گا
دی آواز آئی کہ تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا پھر تینوں فرشتیاں کو سجدے نہ کراواں مینوں رب کون آکھے ماں بھی تینوں فرشتیاں مائک چینج کرو سبحان اللہ اچھا بولو سبحان اللہ پھر ماں بھی تینوں مسجود ملائکہ نہ بناوا فرشتیاں نو سجدے نہ کراما تے مینوں رب کون آکھے چلیے پیر باہو دے دربار ہوتے سنی ماں دا پتر بولے سبحان اللہ ہاتھ چاہ کے بولو سبحان اللہ مولانا روم فرماتے نے دو تلوار ہوندیاں نے ایک ہوندی ہے لوہے دی تلوار تے ایک ہوندی ہے عشق دی تلوار فرماتے نے جتھے لوہے دی تلوار چل جاوے ایک نو دو کر دے دی ہے پر جتھے عشق دی تلوار چل جاوے دو نو ایک کر دے دی میں تو انہوں دی گل سناما لگا جڑی تلوار دو نو ایک کر دیتی ہے وہ عشق کی ہے عارفان دے سلطان علم ہی توڑ کے رکھ دیتا آپ ہی رجا فرما دے عاشق ہوئے دل رکھی باغے پہاڑا سا بدیاں کہ ہزار الاؤں میں کر جانی باغے پہاڑا منصور جائے چک سولی اسرارا سر سجدیوں نہ چکیے باہو پاوے کافر کین ہزارا لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک پیرے باہو فرماد نے عاشق ہوئے عشق کماویں تو دل رکھی وانگ پہاڑا عشق نو سوکھا نہ سمجھی دل رکھی وانگ پہاڑا یہ قتل گہے الفت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا الف لام میم حسب الناس ان یترکو ان یقولوا آمنا وهم لا یفتنون دل رکھی وانگ پہاڑا بولو یاد رکھی گا عشق دی سب تو پہلی وجہ ہوندی ہے حسن اگر میں ایک وجہ عرض کرا تو بے شمار وجہات علماء نے صوفیاء نے بیان فرمائیاں عشق دی پہلی وجہ سارے نے حسن بیان کی تھی کہ کسے دا حسن ویکھ کے عشق ہو جاندا ہے اور حضرت یوسف تے زلیخا دا قصہ قرآن وچ گواہ ہے کہ حسن ویکھ کے عشق ہو جاندا اج میں اس حسن تے اس عشق دی گل کرن لگا کہ ایڈا حسن اللہ نے دیتا کہ بنان والا بھی سامنے بٹھا کے شب معراج پہ کہندے تیری قسم میں تیرے ورگا سونا میں بنایا ہی کوئی نہیں آج میں اس حسن دا پہلے تذکرہ چھیڑا حسن ہوئے سے عشق آ جاتا ہے حسن انجدہ ہوئے کہ بنان والا آنکھیں تیرے ورگا بنایا کونی تے پھر مکے دی وادی ہے تے حسن اپنی وادی چو بیٹھا ہے عشق کدے حبشہ چو بلال بن کے آ رہے ہیں کدے کرن چو اویس بن کے آ رہے ہیں کدے فارس چو سلمان بن کے آ رہے ہیں کدے رومی چو سہیب بن کے آ رہے ہیں عشق کدے ابو بکر کدے عمر کدے عثمان تے کدے علی تے کدے بلال کدے طلحہ کدے زبیر تے کدے ابو حریرہ بن کے نہ تے یار دی گلی دا طواف کرنا آ رہے تے حسن اپنی گلی چو بیٹھا ہے عشق چل کے حسن دی نگری دا طواف کرنا آ رہے ہیں آئیے میں تھوڑا جا ہن عشق دی وادی چلے چلنا میں دو عاشقاں دا ذکر کرا ایک او دا جنہیں ویکھ کے عشق کیتا ہے ایک او دا جنہیں حسن ویکھیا بھی نہیں میں دو عاشقاں دا ذکر انشاءاللہ ساری بیعت بات سمیٹ لینی
جب آئے نا کملی والے ہجرت کر کے مدینہ طیبات حضور علیہ السلام مسجد نبی شریف بنائی تھی اتوساں دیہات کے گاؤں دے چک دے وچ ویکھیا ہوے گا کہ مسجد دے باہر کھلا جا میدان تے بورڈ دا یا پیپل دا درخت ہوندا ہے سارے پنڈ دے گاؤں دے بچے آ کے اس درخت دے سائے تھلے کھیلدے نے بے عین ہی ممکن ہے بلا تشبیہ کہہ رہے ہیں ہو سکتا ہے کہ مسجد نبی دے باہر بھی انج کھلا جا میدان سارے مدینے دے بچے آ کے کھیلدے نے او بچے جڑے مسجد نبی دے باہر کھیلدے نے انج کڈے خوش بخت بچے ہون گے جڑے بہتے نہیں تے 5 وار تے روز محمد نو ویکھدے ہی ہون گے انہاں بچیاں نال میری سرکار دا بڑا پیار ہے تے سرکار دا انہاں بچیاں نال بڑا پیار ہے نماز پڑھ کے نکلنا تے میرے نبی کدے کدے فرمانا بچوں کتارہ بنا لو بچہ کتارہ بنانیاں تے سرکار نے دوڑ لگا دینی تے میرے نبی فرمانا جیڑا بچہ میں محمد نو پہلے ہاتھ لگاوے گا میں انہوں اینیاں کھجورہ دیواں گا بچیاں دوڑ کے میرے نبی نو لپٹ جانا کسے سرکار دے دامن نال کسے حضور دیاں لتاں نو جپا کسے نے سرکار دے کندھیاں تے چڑھ جانا تے کسے حضور لٹا کے اوپر لیٹ جانا مینوں سچی دسیا جے او جیڑا نبی لوگاں دے پتراں نال اتنا پیار کردا او نبی علی دے پتراں نال کنا کو پیار کردا ہوے گا او نبی نو زہرا دے پتراں نال کنا کو پیار ہوے گا انہاں بچیاں دے سینے چ ماما نے عجیب عشق رسول پیدا کیتا عجیب عشق رسول ایک دن میرے نبی نماز پڑھے تے بچہ قریب آ کے نہ انہیں بھی نماز دی نیت کر لی میرے آقا نے بچے نو پکڑ کے برابر کھڑا کیتا بچہ پھر پیچھے حضور نماز پڑھ دے پھر برابر کیتا بچہ پھر پیچھے پھر برابر کیتا بچہ پھر پیچھے نماز مکمل کر کے نبی پاک نے فرمایا میں تینوں برابر کھڑا کردہ سا ہوندا کیوں نہیں سائیں بچے جڑا جواب دیتا نا رات نو کدے سوتیاں بھی یاد آیا تڑپ جایا کرو گے ہاتھ جوڑ کے نکے نکے تے بچہ کہنے لگا کملی والیا میں تیرے برابر کیویں کھڑا ہوواں امی نے تے دسیا کہ معراج دی رات تیرے برابر کوئی نبی بھی نہیں سی کھلوتا کہ آنا ماما نے بچیاں دے سینے عشق رسول پیدا کیتا سی نوجوانوں سید عالم صلی اللہ علیہ وسلم جدو نماز پڑھ کے نکل کوئی بچہ میرے نبی دے دامن دے نال لپٹ جاندا ہے کوئی سرکار دے سینے دے نال لگ جاندا ہے میرے نبی کسے بچے دے سر تے پیار دے دین کسے دے رخسار کسے دا متھا چوم دین حدیث پاک کی آندا ہے ایک صحابی دے سر دے وال پیراں تک لمبے نہیں کسے نے پوچھا دے لمبے وال کیوں رکھے نہیں فرمایا بچپن چ پیا کھیڑدا سا نبی کریم میرے سر دے پیار دے کے گزر گئے میں ساری زندگی وال ہی نہیں کٹائے جنہاں نو محمد ہاتھ لگ گئے کیا پیارو نہ بچیں دے سینے چ میرے نبی اکھے نہ والا نو میرے نبی دے ہاتھ لگے کملی والے نماز پڑھ کے نکلنا نا تے مسجد نبی دی دیوار نہ ٹیک لگا کے گلی چ بیٹھ جانا جڑا والا دے نوجوانوں تے قرب و جوار تو ان والے جب معراج دی رات ہے ان کتنے عظمت والا محبوب ہے او دا پھرن ٹرن نو دل کرے تے خدا دے عرشاں تے سانے جوڑے پھر کے آ جاوے تے اس نبی دی عاجزی وے خدا بیٹھن نو دل کرے تے مدینے دی گلی چ بیٹھ جانا آہا میرے نبی گلی چ بیٹھ جانا تے اے انج کر کے نا دیوار نہ ٹیک لگائی تے او دی ٹولاں تو بھی صدقہ ہی جاواں فتح مکہ دا دہاڑا کاشف صاحب تے ایک کافرہ مائی دے مکان دی دیوار نہ ٹیک لگا کے نا تے میرے نبی گلی چک صحابی نہ گلہ کر رہے علامہ صفوری رحمت اللہ علیہ فرماتے نے اندر مائی دے کنہ چ حضور دی آواز گئی تے مائی نو خیال آیا آواز بڑی سونی ہے بندہ کنوں کو سونا ہوئے گا مائی نے دیوار دی کھڑکی کھولی گردن باہر نکال کے گلی چ ویکھیا تے مائی دی نگاہ سرکار دے چہرے تے پہ گئی تے مائی نے کھڑکی بند کیتی تے دوڑ لگا دیتی کہنے لگی تے محمد سنیا نو ویکھ کے لوگاں دے ایمان بدل جاندے نے مائی نے کھڑکی بند کی دی اللہ فرما جبریل مائی نو میں جنت دینی ہے عرض کی دی اللہ نے تیرا ماہی وے کے کھڑکی بند کر لئی ہے اللہ نے فرما کی آیا انہیں دیوار دی کھڑکی بند کی دی ہے مودے دل دیاں کھڑکیاں کھول دیتیاں آنے عرض کی دی اللہ نے کرم کیوں پیا کرنا ہے اللہ نے فرما کیوں نہ کرم کرا او دی دیوار نہ ڈھولا کہ میرا یار کھلوتا جدی دیوار نہ ٹھو کملی والا لال ہے او تے جاوے جنت تے جدے سینے جی کملی والا وسدا ہوئے او دو دکھ چکی میں جا سکدا میرے نبی دیوار نہ ٹیک لگا کے گلی چ بیٹھ کے بچے پہ کھیل دے اے اج بچیاں واسطے پیغام لے جائو
صرف محفل تے نعرے لگا کے سبحان اللہ کہہ کے نہیں جانا، کچھ لے کے بھی جانا ہے۔ بچے کھیل رہے، میرے آقا بیٹھے، ایک صحابی گزرے، ویکھیا میرا پتر پہ کھیل دے، بچے نو کہہ لگے چل چل گھر، حضور فرمایا کھیلن دے، تھوڑا جا ہولا بولو، بار آواز نہیں جانی چاہیے، ہاتھ نہیں چکنا مت کدھر کو شہید ہی نہ ہو جائے۔ صحابی چلے گئے، دوپہر ویلے گزرے تے ویکھیا سرکار بھی بیٹھے تے بچے بھی کھیل رہے، اپنے بچے نو کہہ لگے چل صبح دا کھیل رہے چل، حضور فرمایا کھیلن دے۔ صحابی چلے گئے، شام ویلے آئے تے ویکھیا حضور بھی بیٹھے تے بچے بھی کھیل رہے، پتر وال جان تو پہلے خیال آیا، ویکھا ماہی دی کی مرضی یہ حضور وال ویکھیا، نبی پاک نے فرمایا لے جاؤ، انگلی نہ لگا کے بچہ حضور کو لے آئی، عرض کی تھی کملی والے آپ یہ دو باری کیوں نہیں لے کے جان دیتا؟ حبیب کبریا نے فرمایا تینوں کی لگتا میں سویر تک گلی ایویں بیٹھا، عرض کی تھی حضور وجہ کی ہے، فرمایا ویکھ نہ بچیں چے کہ یتیم پہ کھیڑ دا ہے، یہ تو پتر نو لے جان دو نا، اس یتیم نو خیال ہونا سی کدے میرا بھی ابو ہوندہ تے منوں بھی لینا ہوتا، فرمایا میں سویر دا اس یتیم واسطے گلی جو بیٹھا کہ انہوں خیال آوے جدہ کوئی نہ ہوئے دا کملی والا تے بیٹھا ہی ہے نا، میں تیرے پیار تو صدقے ماہیہ، ایسا پیار میرے نبی دا نہ بچیاں نہ تو نہ بچیاں دا میرے نبی دے نال، نوجوانوں تے اس دور دے بچے نا، امام بخاری فرماتے ہیں کہ دن دودھ دا پیالہ میرے نبی دی بارگاہ پیش کیتا گیا، میں تو انہوں بچیاں دا عشق سناوا پہلے، میرے نبی دودھ نوش کر کے تے اے انج ویکھیا، ہن میرے نبی دے دائیں طرف نے کہ 10 سال دا بچہ، شارحین فرماتے ہیں بچہ حضرت انس بن مالک سن، حضور نے بائیں ویکھیا تے ابو بکر، عمر، فاروق، عثمان نے کرنی، حضرت مولا علی، بلال، طلحہ، زبیر، ابو حریرہ ورگے جیل صحابہ تے دائیں طرف 10 سال دا بچہ، ہن ہر کم میرے نبی دائیں طرف تو شروع کر دے سن، دودھ دا پیالہ بچے نو حضور نے پکڑا دیتا، بچہ جدو دودھ پین لگا میرے نبی فرما بیٹا ٹھہر جا، حضور فرمایا حق تیرا ہی باندھا ہے، میں عدل والا نبی دے بھی تینوں ہی دیتا ہے، پر آویخ میرے پائیں جانب آج عظمت تاجدار بیٹھے نہیں، یہ تو اجازت دے میں آج ادھر شروع کر لی، تے بچے نے گردن ہلائی تے کہنے لگا صحابہ گھوری پا کے بچے والا ویکھیا کدھا بچہ جنہیں نبی نو دودھ پیالے لے انکار کر دیتا ہے، بچے نے صحابہ تے تیور ویکھے تے کہنے لگا صحابہ میرے وال انج نہ ویکھو، میں بھی کسی عاشق دا ہی پتر ہوں، آکھیا تو دودھ پیالے لے نبی نو انکار کر دیتا، کہنے لگا نا دودھ پیالے لے نہیں کیتا، میں جدوں دا بیٹھا میں پیالے نو ویکھ رہا سا، میں ویکھاں والا میرا نبی کتے ہونٹ لا کے دودھ پیندا ہے، میں بھی اوتھے ہی ہونٹ لا کے پیواں گا، جان تے نبی دیاں زلفاں دیاں کڈلاں تو وار دیواں، پر آ پیالے والا حق تے نہیں نا میں کسے نو دے سکدا، کیا عشق نہ بچیاں دے سینہ چ نبی پاک دا، میں گل سنائی دیواں، حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ، او بابا جی دی زندگی دا اکثر حصہ مدینہ طیبہ گزرے، جدو عربی بڑے غریب سن نا بابا جی اودو بڑے امیر سن، اتھو دولت کٹھی کر کے لے جانی تے جا کے عربیاں نو تقسیم کرنی، آج بھی مدینہ طیبہ جماعت منزل دے نام تو ہوٹل موجود نے جڑے بابا جی نے اس دور چ لنگر خانے مدینے کھولے، بابا جی امیر کے جا کے دولت تقسیم کرنی تے عربیاں نے آپ نے لقب دیتا ابو العرب، عربیاں دا باپ ہے عجمی تے عربیاں نہ لنج پیار کرے جو باپ اپنی اولاد نہ پیار کر دے، آپ فرماتے ہیں کہ ایک دن میں حضور دے روضہ انور دے قریب تو گزریا تے 10 سال دا بچہ عربی لباس پہنے آ تے نبی پاک دے گنبد خضرا وال ویکھی جاوے تے روئی جاوے تے روئی جاوے، اے او پیر جماعت علی شاہ جی دے مرید دے پیراں تھلے مدینے دے کتے دا پیر آ گیا، آپ نو خبر ہوئی تے بلا کے تے مرید نو چھڑکا ماریاں ڈانٹ کے فرما کتا ڈھونڈ کے لے آؤ، کتا آیا تے پیر جماعت علی شاہ سید زادہ لکھا مریدان دا پیر مدینہ دے کتے دے سامنے ہاتھ جوڑ کے کھڑا ہے تے رو کے پہ فرما دینے ایتھے ہی معاف کر دے یار نو شکایت نو لاؤں، وہ جڑا مدینہ دے کتے دا دکھ نہ برداشت کرے مدینہ دے بچے نو روندہ کیوں ویکھ سکدا سی، بلکہ عاشق دا بول کے کہندا اجڑ چار دی پھراں اے بدواں دے، اجڑ چار دی پھراں
بدواں دے میرا گولیاں وچ شمار آ جائے اس واسطے کراں میں نت ترلے کملی والے نو کدرے پیار آ جائے ایویں نہیں اسی ساری رات بیٹھے رہے ایویں نہیں انہیں سارا مہینہ ملتا کی دیا اسے واسطے کراں میں نت ترلے کملی والے نو کدرے پیار آ جائے حضرت پیر جماعت علی شاہ بچے دے قریب گئے فرمایا بچیا رونا کیوں ہے کہنے لگا بابا آج تین دل گزرے میں کھاتا کچھ نہیں بابا جی میں بھوک نال پیا رونا فرمایا جا بچیا ماں اڈیک دی ہوئے گی تیرا باپ اڈیک دے ہوئے گا جا جا کے اپنی ماں دی گودی چ کھانا کھا لے بچے دی چیخ نکل گئی کہنے لگا بابا میں نہیں روندا میرا ہویا جو کوئی نہ بابا میں یتیم میری ماں بھی کوئی نہیں آگے پہ آخنا وال انا ضعیف کا یا رسول اللہ یتیموں کے جگ دے یتیم پالنا والے میں یتیم تیرا پرونا بن کے آیا پیر جماعت علی شاہ بچے نو من جماعت منظر لے آئے کھانا مگوا کے بچے دے سامنے رکھے آؤ تین دن دا بکھا بچہ کھانا کھائی جا رہا فرمایا بچے آؤ میں پاکستان دا بڑا بڑا پیر لکھاں دنیا میری مرید ہے اتھے بکھا رہنا یا تینو پاکستان لے چلا اتھے ماں دا پیار بھی دیواں گا باپ دا پیار بھی دیواں گا کپڑے بھی لے کے دیواں گا کھانا بھی لے کے دیواں گا بچے نے لکمہ لبا دے قلیب لے آکے رکھ دیتا بابے دا دامل پکڑے نبی کریم سے روزے تے لے آیا کہنے لگا بابا تیرے پاکستان سے ماں دا پیار بھی لبے گا فرمایا لبے گا اکھے باپ دا پیار بھی لبے گا فرمایا لبے گا کہنے لگا اتھے محمد دا روزہ بھی لبے گا آپ دی چیخ نکل گئی فرمایا بچیا اے اوٹھے لب دو میں مدینہ کی لینے ہونا سی بچہ دامن چھوڑا کے دوڑ گیا کہنے لگا بابا رکھے اپنا پاکستان کو میں اماں بغیر رہ سکنا ابے بغیر رہ سکنا کھانے بغیر رہ سکنا مدینے والے بغیر نہیں رہ سکتا تو 1500 سال بعد مدینے دے بچیاں کو محمد باج نہیں رہا جاندہ جڑے محمد دے دور دے بچے ہونگے انہاں کو سائیاں باج کدو رہا جاندہ ہوئے اتھے تے 15 صدیاں بعد میں یاد ہے جدو میں پہلی بار رمضان شریف چ مدینہ طیبہ گیا تے میں مسجد نبی وال افطاری کرن پہلی افطاری زندگی دی مسجد نبی وال جا رہا تے پاکستان تو ارادہ لے کے گیا میں روزہ حضور دی مسجد نبی دے کمرے دے وچ بیٹھ کے کرنا ہے تے مدینہ دی گلی چ ایک چھوٹا جہا مدینی دا بچہ تے مینوں پکڑ کے نا تے اشارے کرے کہ ایتھے گلی چ میرے دسترخوان تے بیٹھ کے افطاری کر لو تے میرا دل کرے میں اندر جاواں تے حضور دے روزے دے سامنے بیٹھ کے افطاری کرا تے میں ٹر پیا تے بچے دی اکھاں چ موٹے موٹے اتھرے اور رون لگ پیا میں جدو مسجد نبی چ جا کے نظارہ کیتا جنہ ویکھیا انہاں نوں پتہ جنہ نہیں ویکھیا رب سارے دے نصیباں چ کرے کدے ایک افطاری زندگی دی مسجد نبی چ کرے اج جدو لکھاں لوگ ایک ویلے بیٹھ کے محمد دے در تے افطاری کر دے نا اس ویلے ویکھ کے ایک باری تے خیال آوندا مدینے والے ہو او 15 صدیاں بعد محمد دے تسی پرونے والا اتنا پیار کردے ہو جدو سونا آیا ہوے گا تساں کنا کو پیار کیتا ہوے تسی تے 1500 سال بعد سرکار دے پرونے والا لینا پیار کر دو او مدینہ طیبہ دے بچیاں چ عجیب پیار میرے نبی دا سید عالم صلی اللہ علیہ وسلم جدو نماز پڑھ کے نکلنا تے میرے کریم آقا علیہ السلام نے بچیاں نال پیار کرنا میں اگر ایدے تے گفتگو کراں تے میں بڑا لمبا وقت درکار ہے مگر میں اصل موضوع دی طرف آواں
کملی والے نماز پڑھ کے نکل دینا جڑے بچے دی نگاہ نبی دے چہرے تے پھیندی ہے او دوسرے نو ہاتھ لگا کے کہندا ہے او ویکھو ساڈا کملی والا آ گیا جے ساڈا کملی والا آ گیا جے بچے دوڑ دے نالے کہندے نے ساڈا کملی والا آ گیا جے ہن جی دے کھلایا بولے ساڈا کملی والا آ گیا جے ساڈا کملی والا ساڈا کملی والا اللہ کرے آج ساڈا کملی والا آ گیا جے بچیاں دیاں دوڑن لگ جاندیاں سارے بچے کہندے نے ساڈا کملی والا آ گیا جے حدیث پاک جی آندا ہے انہاں بچیاں جی کوئی یہودی دا بچہ بھی کھیل دے جدوں مسلماناں دے بچے دوڑ دینے کہندے ساڈا کملی والا آ گیا جے او یہودیاں دا بچہ بھی دوڑ دے او بھی کہندا ہے ساڈا کملی والا کملی والا اللہ کرے دے ویڑے آ جاوے جیڑا بولے ساڈا کملی والا پھر بولے ساڈا کملی والا آ گیا جے بچہ یہودیاں دا عشق مسلمانہ دے نبی دا لگ گیا شارحین فرماندے نے بچے دا نام سی عبدالقدوس ایسا عشق کہ نبی پاک دے حجرے والے ویکھدا رہندے کدوں باہر آؤ گے میرے نبی آندے نے تے پانی دا لوٹا بھر کے پہلے کھڑا ہوندا حضور نو وضو کراندا میرے نبی دی نالین پاک سینے نہ لگا لیندا حضور نماز پڑھ دے رہندے اے یار دیاں داواں ویکھدا رہندا گرمیاں دی دوپہر ویلے بچے کھیلن نہیں آندے تے دروازے کھٹکا کے لوگاں دے بچوں نو کہندا آؤ یار کھیل گئے تے لوگاں دے بچوں نو توپے وچ کھیڈے لگا دیندا تے آپ دیوار نال ٹیک لگا کے حضور دے حجرے دے بوہے ول ویکھدا کدے تے باہر آؤ گے نا کدے تے ویکھاں گا نا عمر چھوٹی تے عشق بڑا ہی لگ گیا لے چلنا حضرت پیر حیدر شاہ تاجدار کرتو شریف دا دربار ہوتا میں نے سبحان اللہ دا ذوق دیا جے میں تقریر کو جوہر کرنا چاہنا چورہ شریف دے عظیم خلفاء جو حضرت پیر سید حیدر شاہ بادشاہ تاجدار کرتو شریف جدو او دی عمر نکی تے عشق بڑا ویکھیا نا آپ ارشاد فرما دینے عشق لگا سی کھیڑاں کھیڑ دینوں عشق لگا سی کھیڑاں کھیڑ دینوں کھیڑاں بھول دیاں بھولیں بھول گئیاں نیڈی کی تیسی اتر بھلے لوالی انہوں ویخ دیاں کھل گئیاں کجل پایا سیار دے دیکھنے لئی ہنجو ڈل دیاں ڈل گئیاں تے علی حیدر شاہ کلی میں نہیں رل دی کئی سونیاں رل گئیاں علی حیدر شاہ کلی میں نہیں رل دی کئی سونیاں رل گئیاں علی حیدر شاہ کلی میں نہیں رل دی اتھے کئی سونیاں رل گئیاں جوانوں بچے نو عشق لگ گیا نبی دا تے جنوں لگ جائے نا عشق صوفیاء فرماتے نے عشق دیاں 3 نشانیاں ہوں دیاں کتنیاں بولے آجے عشق دیاں 3 نشانیاں ہوں دیاں عشق دی پہلی نشانی ہوں دیاں رنگ زرد جنہوں عشق لگ جائے تو رنگ پیلا پہ جاندہ سکھ جاندہ ہے آج جڑے پڑھے لکھے بزرگ تشریف فرمانے نا بزرگاں نو پوچھو عشق بھائی آصف صاحب اصل چ ایک بوٹی دا نام ہے
یہ پنساریاں تے سنیاسیاں نو پتہ ہے او دا اصل نام ہے عشق پیچا دوائیاں وچ بوٹی پیندی انہوں کہتے ہیں عشق پیچا جس طرح انگور دی بیل ہوتی ہے نا کہ کسی دیوار یا کسی درخت تے انگور دی بیل چڑھ جاتی ہے اس طرح یہ بھی بیل ہوتی ہے یہ نشانی تے یہ نشانی یہ بھی کہ جڑے درخت تے چھا جائے نا انہوں سکا دیں دی عشق نو بھی عشق اس واسطے کہندے نے کہ جدے تے چھا جاوے انہوں سکا دیں دا عشق دی نشانی ہے کہ سکا دیں دا صوفیاء فرماتے ہیں کہ عشق دی پہلی نشانی ہے رنگ زرد جنہوں عشق لگ جو دا رنگ پیلا پہ جاتا ہے عشق دی دوسری نشانی ہے آہ سرد یعنی جنہوں عشق لگ جو ہر ویلے ٹھنڈے ہوکے بھر دے ہاواں بھر دے حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ بستام دی گلی چ جا رہے تے راہ ایک درویش انہیں ہوکا ماریا خواجہ بایزید چیخ مار کے بے ہوش ہو گئے ہوش آیا تو اس بابے نو فرما لگے میریاں عبادتہ تو لے لے تے آ ہوکا مینوں دے لوگ آکھیا سونیاں تو ولیاں دا تاجدار تے او ولیاں جدی عبادت فرشتے ویکھنا دے عبادت دے کے ہوکا مانگنا ہے فرمایا او تے اللہ صمد بے نیاز ہے انہوں تے کسی دی پرواہ نہیں او قیامت نو میریاں عبادت قبول نہ کرے تے میں کی کر لینا ہے پر میں اپنی ولایت دی نگاہ نال ویکھیا ہے اب بابے عشق دا ہوکا ماریا ہے فرشتے ہوکا ماریا خدا دا عرش ہلا کے رکھ دیتا اس کو کیونکہ عاشق دا ہوکا ہے نا بہت بڑے ولی گزرے نے حضرت شیخ شرف الدین یحییٰ منیری رحمت اللہ علیہ آپ اپنے ملفوظات جو فرماتے ہیں کہ دن فرشتیاں خوشبو سونگی تے ایک دوسرے نے پوچھتے ہیں 7 لاکھ سال گزر کے انج دیا سانکہ دے خوشبو نہیں سونگی کتھوں آ رہی آکھن لگے جبریل مدینے گئے نے آمن گئے تے استاد جی کو لو پوچھاں گے جبریل نے پوچھا تے فرمان لگے سونگ دا میں میاں پتہ منوں بھی کوئی نہیں مجھ میں چلیا مدینے تے انہوں پوچھ کے انہوں جنہوں رب ساری خبریں دیتی آنے جبریل آ کے عرض کی تھی کملی والے 7 لاکھ سال تو سا فرشتے انج دی خوشبو نہیں سونگی جویں دی آج آ رہی تے کتھوں آ رہی میرے نبی فرمایا جبریل چپ اے عشق دا راز نو راز ہی رہن دے کیونکہ جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او تاں بول دے ہی نہیں فرما عشق دا راز رہن دے جبریل عرض کیتی جی ماں چ چپ کر جاواں پر فرشتے میں تو پوچھنے میں انہاں نو کی جواب دے منگا تے دسو خوشبو کتھوں آ رہی کالیں دے والی نے فرمایا جبریل میرا ایک اونٹا والا یار میرا ایک اونٹا والا یار انہیں اونٹ چار دیاں میرے عشق وچ ہوکا مارے آئے او دے ہوکے دی خوشبو پئی آوندی ہے اد کیتی سونے آئے اونٹا والا یار کون ہے فرمایا دا نام خواجہ اویس کرنی عشق دا ہوکا عشق دی دوسری نشانی ہے رنگ زرد آہ سرد میاں صاحب فرماتے ہیں ہنجو ہاڑے ہوکے ہاواں دے گیا یار سگاتا مڑ نہیں آیا پھر محمد بیت گیاں برسات عشق دی تیسری نشانی ہے چشم تر جنوں عشق لگ جو دی اکھ وچ اتھرو رہندے صوفیاء فرماتے ہیں عشق چ ملدیاں بھی رونا پیندا ہے تے وچھڑیاں بھی رونا ہی پیندا ہے اس بچے چ عشق دیاں تینوں نشانیاں پوریاں سکدا جا رہے ہیں کمزور ہوندا جا رہے ہیں رات نو گھر جاندا تے کہندا ایڈی لمبی رات بنائی جے یا اللہ کدو دن چڑھے کدو جا کے باہی ویکھاں بچہ دنے بھی روندا رات بھی روندا ہے بابا بلے شاہ نے فرمایا عشق آپ بھی اب اللہ دے کم بھی اب اللہ عشق آپ بھی اب اللہ دے کم بھی اب اللہ کچھ چھٹدا نہیں آندا جدے پہ جا پلے الگر جدو میرے نبی نماز پڑھ کے نکل دینے سارے بچے نہ پیار کر دے تے یہودی دے بچے دے سر تے بھی پیار کر کے گزر جا رہے بیلا گزر دا جا رہا ایک
ایک دن نبی پاک نماز پڑھ کے باہر تشریف لے آئے تھے سارے بچے نال پیار کیتا بچے یہودی دا بچہ کوئی نہیں سرکار گزر کے اگلا دن آیا تے سارے بچے نال پیار کیتا بچے یہودی دا بچہ کوئی نہیں تیسرے دن آئے تے بچے یہودی دا بچہ کوئی نہیں نبی کریم بچے جو روکے فرما بچے میرا یار کتھے گئے بچے عرض کی تھی یا رسول اللہ وہ ایک یہودی دا پتر ہے آج تل دل گزرے بڑا بیمار ہے وہ دی ماں بھی رون دی ہے باپ بھی رون دا ہے عرض کی تھی کملی والیا دل دل گزرے بولتا ہی نہیں وہ بچہ بھی ہوش کھاندہ پھردا بھی کچھ نہیں میرے آقا نے فرمایا صاحب آؤ میرے یار دا پتہ لگے آئیے انہوں دس کے آئیے بے لجیاں نل نہیں ہو لائی لج پالا نل لائی آؤ میرے یار دا پتہ لگے آئیے ادھر میری سرکار ٹور پہ جڑا والا والے ادھر بچہ 3 دن گزرے ماں دی گھوٹی چ بے ہوش ہے ماں پاویں 1500 سال پہلے دی ہوئے پر پاویں اج دی ہوئے ماں تے ماں ہی ہوندی ہے گرمیاں دی دوپہر دا ویلا ہوئے تے بچہ ستا ہوئے تے ماں اپنا پھٹیا تے گندا جا دوپٹا پتر تے دے دے تے بچے نو انج لگتا جو خدا دی رحمتاں چھان کر دیتی ہے ماں بڑی شفیق ہستی اس بچے دی ماں گود چ لٹا کے رو رہی تھی اتھر ماں دے پتر دے چہرے تے ڈگ دے تے باپ پواندی کھلو کے پیا رو گے تے ماں رو رو کے پیا کہ تیری ماں مر جائے بڑی بھی ناراض ہوئے نا تے بچے نو کچھ نہیں کہندی بس کہندی تیری ماں مر جائے اپنے آپ نو کہندی تیری ماں مر جائے ماں دے اتھر پتر دے چہرے تے ڈگ دے تے رو رو کے کہندی تیری ماں مر جائے آج 3 دن گزرے تو کھادا بھی کچھ نہیں پیتا بھی کچھ نہیں تے دس کی کھانا کی پینا نوجوانوں بچہ اکھ کھولدا نہیں تے باپ واندی کھلو کے روئی جاوے پر ادھر جدو سرکار ٹورے نا تے اچانک بچے دی اکھ کھل گئی بچے دی اکھ کھلی تے ماں دی جان چ جان تے ماں متھا چم کے رو کے کہنے لگی پہلے اے دس کھانا کی ہے آج 3 دن تو گزرے کھادا کچھ نہیں دس پینا کی تیری ماں لے کے آوے بچہ دروازے والوے کے روئی جا رہے آؤ نوجوانوں حدیث پاک کی جاندہ ادھر نبی کریم ٹرے ادھر موت دے فرشتے بھی آگے بچے دا آخری ویلا آگے آؤ بچے دیا آخری سانسا آگے آؤ بچہ دروازے والوے کے روئی جاندہ ادھے باپ نے پواندہ والے آگے سینے نہ لا لے آؤ کہن لگا پترا نکی جی عمرے کیڑے روگ لالے نہیں اٹھمتے نو حکیم کل لے چلا آجا طبیب کل لے چلا بچہ کہن لگا پاپا جڑے روگ میں لگ گئے نے حکیمہ کل علاج نہیں حبیبہ کل علاج میرا ایک علاج تے او دیدار حبیب عاشق دا جو دسے دارو باوج ملاپ سجن دے او سیانا جان ایانا جانے روگ نہ من دے جبانو بچے دا آخری بیلا ہچکیاں شروع ہوئیاں تے بچہ روئی جا رہا تے دروازے والے ویکھی جا رہا رو رو کے تے دل چی آکھے کملی والے میں تینو روز ملن نہیں ہوتا رہا آج میں نہیں آ سکتا تے تو تے آ سکنے میں گل نہ سنائی میرا گزارا نہیں ہونا حضرت امام غزالی فرماتے ہیں حضرت حود علیہ السلام دے دور چک نوجوان جدہ نام یہودا انہیں کتابج پڑھیا کہ نبی یونو جدہ نام یوسف ہوئے گا تے حسن دی نگری دا تاجدار انہیں عرض کی تھی جی عبادت قبول ہے نا تو میں نے اس ویلے تک موت نہ دیوی جب تک میں یوسف دی زیارت نہ کر لواں اللہ فرمایا کنویں چ جا کے تے عبادت کرتے یوسف آوے گا وہ 1200 سال کھوچ عبادت کرتا رہا 1200 سال بعد جدو حضرت یوسف پیدا ہوئے تے ویرہ نے رسی نہ بند کے جدو کنویں چ لٹکا کے رسی کٹی نا تے حضرت یوسف کنویں دے اندر گئے تے جبریل جنت تخت لے آ کے کنویں چ بچھا دیتا حضرت یوسف جدو تخت تے جا کے کنویں چ بیٹھے تے یہودا کنویں دی دیوار چ نکل کے تخت تے آ کے بیٹھ گیا تے حضرت یوسف فرمان لگے مینوں تے ویراں سٹیا تو کتھوں آیا ہاتھ جوڑ کے کہن لگا لاج پالا ویراں دا گیلا نہ کری تینوں کھوچ ویراں نہیں سٹیا تینوں کھوچ میریاں 1200 سال دیاں اڈیکاں لگے آئیاں جدو اڈیکاں سچیاں ہوں تے ماہی چل کے بوئے آ جاندے ہیں اس بچے دی اڈیک سچی سی نا
دروازے وال ویکھی جاوے تے روئی جاوے تے رو کے آکھے تینوں ملن نہیں آندا رہا سونیا تے اج میں نہیں تے تو تے آ سکنا ہے ہن اجازت دیو تے میں رنگ پیش کراں اودی اڑیک دا میں رب کعبہ دی قسم ہے او جنہاں نوں اڑیکاں ہون نا کسے ماہی دیاں جنہاں نوں سک ہوے تانگ ہوے اڑیک ہوے صدر ہوے انتظار ہوے او اڈیاں چک کے نا پپا پار اچے ہو کے ماہی دیاں راواں ویکھدے نے تے دروازہ ہوا نال بھی کھڑ کے تے انہاں نوں انج لگدا جویں یار آیا یہ تے پوچھو نا جا کے کسے اڑیک والے کو جنہیں کسے ماہی دی اڑیک ہوے میاں محمد بخش فرماتے میں کہ دن باغ وچ گیا تے پھلدار درخت تے ٹہنیاں لٹک رہیاں وچ ایک سرو دا بوٹا تے اکڑ کے کھلوتا قریب جا کے فرماتے تیری برادری جھک کے کھڑی تو بڑا اکڑ کے کھلوتا ہے فرماتے نے درخت جو آواز آئی محمد بخشا انہاں نوں یار مل گیا مینوں اڑیکاں لگیاں ہوئیاں نے آپ نے اسی درخت دے نال ٹیک لگائی تے لکھ کے فرماتے نے سرو آزاد حیران کھلوتا پیر زمین وچ گڈے پر اچھا ہو رستہ ویکھے متا یار کتوں سر گڈے جنہاں نوں اڑیکاں ہون نا او اچھے سر کر کے نا پباں پار اڈیاں چک کے ماہی دیاں راواں ویکھدے وہ بچہ اڑیکاں کر رہے ہیں نا سرکار دیاں دروازے بل کے روئی جاوے آخری ہچکیاں تے موت دے فرشتے او دروازے جاوے بچہ دروازے بل کے رو رو کے کہندا یاد تیری رات میں دیوار پالیا یاد تیری رات میں دیوار پالیا یاد تیری رات دیوار پالیا ہن آوی جاؤ پلیل زلفاں والیا ہن آوی جاؤ پلیل زلفاں میں سارے انہوں نے کہنا جڑا شام تو دیوا بال کے بیٹھا نا ہو دی یاد دا اسی یہ تھے کسے کام نہیں ایک کوئی غرض آیا کہ یاد تیری دے دیوا بالیا اکھیاں کر لو باندھ تے ہاتھ کر لو اے انج کر کے بلا آج انج نہیں بھائی انج پتہ کیوں پیالہ الٹا رکھ دئیے تے بارش وس دی ہوئے تے بھردہ نہیں پیالہ سیدھا رکھیے نا تے سخی پھر منگتے خالی نہیں جان دے دیو بھر کے بیجنے اے انج کر کے پیالہ اپنے دل دا رکھے آجے تے رو کے عرض کرے آجے آوی جا واللیل زلفاں ہن رل کے پڑھ لئیے ہو سکتا کسی دی منظوری تے ہو جائے نا یار سارے مل کے سارے پڑھئے آوی جا واللیل زلفاں والیا انہیں آوی جا واللیل زلفاں والیا اے زلفاں والیا انہیں آوی جا واللیل زلفاں والیا ساڑھے کل صدق ابو بکر ورگا نہیں ساڑھے کل عدلی عمر ورگا نہیں ساڑھے کل حیاء عثمان والی نہیں ساڑھا عشق بھی بلال ورگا نہیں ساڑھی اڑیک بھی غیث والی نہیں پر جے کدے آ جائے تیرا جاندہ کچھ نہیں ساڑھا کم بن جاندہ آئی تے رو کے اکھویا بھی جاؤ واللیل زلفاں اے زلفاں والیا انہیں آوی جاؤ واللیل زلفاں رات مک چلیا انہیں آوی جاؤ واللیل زلفاں والیا اے دے باپ نے سینے نہ لا لیا کہن لگا پترا رونا کیوں ہے کہن لگا بابا میں ٹر چلے ہوں جلدی کر میرا یار بلا کے لایا میں جوگی واری یار بیکھنائی وہ دے باپ نے پوچھیا بچیا دس تیرا یار کون ہے کہن لگا میرا او یار ہے جڑا جگ دا بھی یار ہے رب دا بھی یار ہے وہ دے باپ نے گھوری پا کے بیکھے آؤ ماں سمجھ گئی کہن لگی میں جلدی جاؤ میرا پتر ٹر چلے آئی ایدہ جڑا بھی یاری انہوں جلدی بلا کے لے آؤ ادا باپ دروازے والے دوڑے آؤ دروازے چھ جا کے رک گیا بچہ کہن لگا پاپا جاندہ نہیں کہن
لگا پترا کیویں جاواں مسلماناں دا نبی پتہ نہیں ساڈے گھر آوے کہ نہ آوے کہن لگا بابا بڑا لجپالی انہوں جیڑا بلاوے جدوں بلاوے جتھے بلاوے آ جاندائی آ جاندائی او دا باپ گلی چ نکلے آؤ ادھر حضور گلی چ آ گئے بچہ اچانک اٹھ کے بیٹھ گیا دی اماں کہہ دیئے میں لیٹ جا کی آئی کہن لگا اماں میرا یار آ گئی آئی اماں دروازے والوے کے کہن لگی لیٹ جا کوئی نہیں آیا کہن لگا اماں خوشبوਆਂ پئیاں دس دیاں نے آ گیا ابے فراما دس رہیاں آ گیا نوجوانوں بچہ دروئی جا رہا ادھر بچے نے آخری ہچکی آئی موت فرشتے آ گئے تے بچہ رو کے کہندا دو گھڑیاں ٹھہر جا تقدیریں لگیاں نو توڑے نبالین دے خود جان حوالے کر دے ساں اس جان دا مالک آلین دے اچانک میرے نبی دروازہ کھلے آؤ بچے دی چیخ نکل گئی کہن لگا اماں ویس میرا یار آ گیا نبی کریم خرام آیا اس بچے دا سر گودی چ رکھے آؤ تے متھا چم کے فرمایا تو میرا یار ہے دس تیرا کی دس تیرا کی حال ہے تے جدو ماہی پوچھن کی حال ہے نہیں سمجھے کسی عشق والے نے پوچھے جدو ماہی پوچھن کی حال ہے اگر وہ پوچھ لے ہم سے تمہیں کس بات کا غم ہے تو پھر کس بات کا غم ہے اگر وہ پوچھ لے ہم سے ان کے آنے سے جو چہرے پہ آ جاتی ہے رونق وہ سمجھتے ہیں کہ بیمار کا حال اچھا ہے اللہ دے نبی ایوب علیہ السلام 18 سال بیمار رہے 18 سال دے بعد شفا ملی تے ایک دن جبریل پوچھتے ہیں کی حال ہے فرماتے ہیں پہلے نہ مندہ ہی حال ہے عرض کی 18 سالہ دے بعد شفا ملی تے فرماتے ہیں حال مندہ ہے فرماتے ہیں بیماری چنگی سی رب روز پوچھتا سی کی حال ہے اس شفا نالو بیماری چنگی جدو رب پوچھتا سی کی حال ہے جدو ماہی پوچھن کی حال ہے میرے کریم نے فرمایا تیرا کی حال ہے کہنے لگا سونیا تجھے کیا بتاؤں میرے ہم نشین تیرے سامنے میرا حال ہے تیری ایک نگاہ کی بات ہے میری زندگی کا سوال ہے اکھے چھتی بوڑی میں طبیبہ ایتے میں مر گئی ہوں پر جدو سونے سینے تے ہاتھ رکھے کہتا ہون مر کے بھی نہیں مردہ جے تیری نظر ہوئے میرے آقا علیہ السلام پیار کر رہے تھے بچے نے آخری ہچکی لئی تے حضور فرمائے ٹور چلے ہیں انجی ٹور جانا ہے ساری زندگی میری رحمہ چو گزار چلے جاندی باری پڑھ محمد تک کلمہ تیرا میرا وعدہ رہا میں جنت نہیں جانا جب تک تیری باں پھڑ کے نال نہ لے جاواں بچے ماں وال ویکھیا ماں دی تے چیخ نکل گئے ابو وال ویکھیا تے باپ رو کے کہندا جو تیرا یار کہندا جاندی باری اوہی کر کے جا بچے نے اکھ رکھی نبی دے مکھ تے لب ہلے کلمہ تے آبادی آواز آئی تے بچے دی روح پرواز کر گئی میرا ایمان کے اندر روح بھی جا دیا کہندی ہوئے گی لے سجنا اساں توڑ نہیں پائی تے جان تیرے نہ لائی جے تو راضی ہو جاویں تے اے مل گئی کل خدا بچے دی روح پرواز کی تھی حضور اٹھ کے متھا چوم کے فرمایا الحمدللہ الذی انقذہ من النار فرمایا شکر رب دا جن نے محمد دے صدقے نو دوزخ دی آگ تو بچا لیا سرکار نے فرمایا صحابہ بچے دے کفن دفن دا انتظام کرو دا جنازہ میں محمد آپ پڑھاؤں پھر مدینے دی گلی ہے جس بچے دا جنازہ نکلے عاشق کا جنازہ ہے ذرا جھوم کے نکلے محبوب کی گلیوں سے ذرا گھوم کے نکلے میرے نبی جنازے دے نال جا رہے
کملی والے اپنی اڈیاں مبارک چکے پبا مبارکاں دے پاس ٹر رہے، تھوڑی دور گئے تے حضور نے پب مبارک بھی اٹھائے تے پیراں دیاں انگلیاں دے ٹر رہے. کسے عرض کی تھی سونے جے پیراں چ تکلیف ہے موڈیاں تے چک لئیے. فرمایا تکلیف نہیں، میرے یار دے جنازے چ فرشتے انہیں آئے نے پورا پیر رکھن دی جگہ نہیں تو مل دی. جنازہ میرے نبی آپ پڑھایا، دفن دا ملایا تے حضور اس بچے دی قبر چتر گئے. فرما لے آؤ مینوں ہتھی ٹورا تے جنوں ہتھی مرشد ٹور دے وے راہ سمجھاؤں دی لوڑ ہی نہیں. اس بچے نو لہ دے چرا کے جدو سرور کائنات مٹی ڈال کے قبر بنائی نا تے صحابہ تے رو رہے، پر حضرت ابو ہریرہ سے درد نہ روئے. کہ لوگاں پوچھا ابو ہریرہ بچہ تیرا کی لگ رہا ہے؟ فرما کچھ نہیں. تے پوچھیں جو روندے کیوں؟ فرماؤ دے نصیباں تے ناز کر کے روئی جانا کہ نماز ایک نہیں پڑھی، روزہ تو ایک نہیں رکھیا، حج کیتا کوئی نہیں، زکاة دیتی نہیں. ایک یار دا عشق کما کے ٹر چلے، یار ہتھی جنازہ پڑھا کے آپ دفن کیتا ہے تے کی سی جی اج تو نہ مردو کدے میں ہی مر جاندا، اج تیری جگہ کدے میں مر جاندا تے حضور مینوں انج دفن کر دے. گرامی قدر جنہ پڑھیاں عشق نمازاں او کدی نہیں مردے. مرداں دے درباراں اتے آویخ لدیوے خالد. یہ جاگ دے تے بولو سبحان اللہ. لے چلنا پھر مدینے. ہوا دے ذریعے پیغام پہنچاؤ نا کہ کملی والے اسی اجے تھکے نہیں، بس تیریاں اڈیکاں لا کے بیٹھے ہوئے ہیں. اللہ اکبر. بھائی آصف جدو حضور ہجرت کر کے مدینہ شریف آئے نا تے ایک دن عصر دی نماز پڑھ کے میرے نبی فرمایا آؤ مدینہ دی سیر کر کے آئیے. مدینہ طیبہ دے باہر آ کے نبی پاک مشرق وال چہرہ انور کی تک قمیض دے بٹن کھولے، سینے تو کپڑا ہٹایا، لمبے سانس میرے نبی لے رہے. صحابہ ویکھ دے اگلے دن عصر دی نماز پڑھ کے صحابہ نو لے کے پھر اس مقام تے لمبے لمبے سانس میرے نبی لے رہے. تیسرے دن پھر اس مقام تے لمبے لمبے سانس لے رہے. تیسرے دن نہ رہ گیا تے حضرت عمر فاروق نے عرض کی تھی کملی والے ادھر کی. حضور نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن. میرے آقا فرمایا ادھر مشرق چی یمن دا شہر تے یمن دا شہر چک محمد دا دیوانہ باسدار. اتھے آ کے کھلوما تے منو رحمان دی خوشبو آن دی ہے. آسان کران تے فرمایا اتھے آ کے کھلوما منو عاشق ہولو ٹھنڈیاں ہواواں آ دیا. خیال آیا کملی والے تیرے پیچھے پتر تے اساں قربان کر چھڑے، تن من دھاندیاں بادیاں اساں لگائیاں. او کھڑا جڑا کدے آیا بھی نہیں تے پیار کری جا رہے ہو. عرض کیتی یا رسول اللہ کون ہے؟ کالیں دے والی فرما دیا راتا جا کے گزر دیاں او دے دن روزے چ گزر دینے اونٹ چار دا یار دی سنت ادا ہو جائے. عرض کیتی کملی والے ہور نشانی کی ہے؟ فرما دے جسم تے برس دی بیماری آ گئی. انہیں عرض کیتی اللہ شفا دے گئی. فرما سارے جسم تے شفا آئے، ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا. عرض کیتی کملی والے ہور نشانی کی ہے؟ فرما دنیا دیاں گلیاں چن جاندا کوئی نہیں، آسمان دیاں گلیاں وچ فرشتے گلاں ہی اودیاں کردے نے. عرض کیتی کملی والے آؤ ایڈا عاشق مدینے آندا کیوں نہیں؟ فرما دی ماں بڑے دی بیمار نبی نہیں ہے، میرے آنکھیں لگے ماں دیاں خدمت پیا کر جائے. عرض کیتی کملی والے آؤ او دا نام کی ہے؟ فرمایا او دا نام خواجہ اویس کرنی. سونے تسی کدے یمن نہیں گئے، او کدے مدینے نہیں آیا، ایک نشانی گن کے کیویں دس دے ہو؟ فرمایا آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں. فرمایا سچا عشق لے کے کائنات دی کسے نکر وچ بیٹھ جاؤ مدینے خبر ہو جاندی. عاشق کدھر بھی بیٹھا ہوئے مدینے خبر ہو جاتی ہے. ادھر سرکار مدینے دا ذکر چھیڑ کے بیٹھے، ادھر یمن چ خواجہ بیسے کرنی جدو شام نو اونٹ چار کے آنا تے آ کے روز ماں دے قدم پکڑ لینے. ماں دا نام سی حضرت بیدار بی بی، اکھاں تو نبینی سا تے پتر نے روز قدم پکڑ کے عرض کرنی اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھاں. جڑا والے دے نوجوانوں اینو کہندے جے ماپیاں دا ادب. اج نوجوان نے بازار جانا ہوئے تے امی تو پوچھ کے نہیں جاندا، انہیں ویکھن نبی جانا ہے پوچھدا امی کولوں ہے. انہیں دسیا ماں دا ادب کینوں کہندے. اج ماں بلاوے پتر بول دے نہیں، ماں بلاوے پتر ہوں کر دے نہیں.
اج ماما روندیاں تے باپ کرلاں دے اج ماما آ کے کہندیاں حافظ جی طویل لکھ دیو میرا پتر مینوں بلاندا ہی نہیں کی کرنی ہے میری اولاد کسی اس کول پوچھ جی ماں ٹر گئی اور رات نو سرانے چ سر دے کے رو کے کہندے نے کوئی اونج بلاوے جی میں امی بلاندی سی میں ہمیشہ گل سنانا مینوں پتہ ہے نہ مینوں کیوں عنوان دیتا ہے سیالکوٹ دے بہت بڑے خطیب سن حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ بہت بڑے خطیب اپنی تقریرہ فرما لے ہوندے سن جدوں میں جلسے تے تقریر کرن جاواں تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے کو خطیب پاکستان مقرر شعلہ بیان مقرر شیر لسان عالم نبیل فاضل جلیل بڑے القاب لکھ دے حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی پر میرے کلیجے ٹھنڈ نہیں پیندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی اے ہن گھر جاؤ گے تے ویکھو بہتے اگے ماما جاگ دی ہونگی فرما دے ہوندے سن میں جا کے جے دروازے تے ہاتھ رکھنا اندروں میری ماں دی آواز ہوندی ہے وے جوس بھائی آ گئے نہیں سمجھے باہر لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے ہاتھ چومدے نے باہر لوگ تے گھرے چو جڑی پینڈو جائی تے ان پڑھ جائی تے وڈیری جی ماں ہے نا انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آؤں انہوں یوسف کہنا بھی نہیں آؤں بس وہ پینڈو جی ماں پیار نہ کہہ دیئے وے جوس با وے آگے فرما دے سندی رات ویلے ہو رہے کیڑے پیار نہ جوس با کہہ دیئے کلے جائی ٹھانڈ پا دے دیئے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب چٹ صاحب پٹ صاحب کہن والے زمانے چل لکھاں بھی ہون پر جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلا دیئے ایک باری وہ ماں ٹر گئی پھر رویا کرے چاند دن پہلے میرے کو ایک بابا جی بیٹھے تھے میں بابا جی نے پوچھا بابا جی زندگی کیویں دی گزری کہنے لگے حافظ جی غربت ہی گزر گئی ہے پر پتر جوان ہوئے تھے کوئی یورپ تے کوئی امریکہ ٹر گیا تے رب نے بڑے کرم کر چھڑے کوٹھیاں بھی آگئیاں کارا بھی آگیا لینڈ کروزر مل گیاں بڑے کرم ہو گئے تے بڑے کرم میں کہا بابا جی کو زندگی دی حسرت کہنے لگے نہیں جی کوئی نہیں اللہ دا بڑا ہی شکر ہے تے اکھ وچ موٹے موٹے اتھرو میں کہا بابا جی روئے کیوں ہو کہنے لگے حافظ جی ہور تے کوئی تمنا نہیں پر کدے کدے دل کردے کدے ماں ہوئے نا کدے ماں ہوئے یہ ایسی حسرت جڑی 90 سال دے بابے نو بھی ہے تے 6 سال دے بچے نو بھی کدے ماں ہوئے نا میں تے جدوں بھی ماں دا ذکر چھڑیا میں تے بزرگاں نو بھی روندا ہی ویکھیا تے میں تے بچیاں نو بھی روندا ہی ویکھیا پتہ نہیں اس ماں نو رب نے کیڑی مٹی دے نال بنایا مولانا یوسف صاحب سیالکوٹی فرماندے نے ادھی رات ویلے ماں نے جوس با کہنا کلیجے ٹھنڈ پے جانا ماں دا انتقال ہویا تے آپ گلی چپے دیوار نہ لا کے روندے کسی آکھیا مولوی جی چپ کر جو چلو چلی دا میلہ ماں وڈیری ٹر گئی رو کے فرماندے ماں تے جانا سی رونا تے اس گلوں جوس با کون آکھیا کرے گا کون جوس با کے کون میرے کلیجے ٹھنڈ پا میں ہمیشہ گل سنائی جڑا والا والے تسا ہن لیٹ جانا میں سیالکوٹ جانا میں سیالکوٹ جانے صبح 8 بجے میں روزانہ پاکستان دے مختلف شہروں جو سفر کر کے گھر آنا تے مختلف وقت ہوتا ہے کدے رات 4 بجے کدے 5 بجے کدے صبح 10 بجے میں گھر پہنچنا دھنداں دی سردیاں دی رات سی شدید سردی تے میں گلی چو گزر رہا رب کعبہ دی قسم رات کو 2:30 بجے دا ٹائم ہوئے گا کم و بیش تے مائی وڈیری میں گلی وچ دروازے چ بیٹھی دیکھی میں رک گیا میں کہا ماں جی رات نے اس ویلے گلی چ خیر نال بیٹھے ہو تے مائی جواب پتہ کی دیتا کہنے لگی حافظ جی منڈا جے کام تو نہیں نہ آیا اے جڑی ماں نو جھڑکا مارنا نا کدے رات نو لیٹ آویں تے اس ماں نو نیند تے نہیں آندی تیرے پاس اس باپ نو تیرے باج نیند تے سکون تے نہیں آندا گرم بستریاں چ بھی سردیاں دی رات جے تو لیٹ رات نو آویں انہاں دا دل پتہ نہیں رب نے کیڑی مٹی دا بنایا ہوندا ہے اولاد نافرمان بھی ہوئے تے سونی لگدی ہے عربِ گڑی رحمت اللہ علیہ فرما دلیں ماما والے ماما دے کھلے سے فریاد لے جاندے پر مویاں ماما والے رو رو آپے چپے جبان خواجہ ویسے کرنی نے روز پوچھنا ہے ماؤں
اجازت ہوے مدینے نبی ویکھاواں اما نے کہنا ہے پترا نہ جاویں کہ میں مر گئی کون سنبھالے گا ایک دن اونٹ چار کے آئے قدم پھڑ کے روئی جا رہے عرض کی تھی اما اج مدینے لگیا کلیجہ پھٹ جائے گا نہ سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دے قدمی بین دینے اما اجازت دے دے نبی ویکھاواں سنے عثمان دے لیے ہر ویلے یار دیاں گلاں سن دینے اجازت دے دے میں یار ویکھ کے آواں آگے تینوں بھی دساں گا سارا جگ بنانے والے نے اپنا یار کنا کو سونا بنایا اما نے پھڑ کے سینے نال لایا کہ ماں کہنے لگی بے رونا جاؤ نبی ویکھے آؤ نوجوانوں نے ٹھنڈے پانی دا گھڑا بھریا باؤں دے سرانے رکھے آؤ نوجوانوں نے کھانا بنا کے ماں دے سرانے رکھے آؤ میری اماں نو تکلیف نہ ہوے کہ ماں کہنے لگی وے بس پترا ہو اٹھاں پیراں دا ویلا دینی آؤ سنیا چار پیر مدینے چار ہوندیاں لگ دینے بے دوڑ دا جاویں دوڑ دا یاویں بے اوتھے ٹھہری نہ کہ نبی مل پہ تے ویکھے آویں کہ نہ ملے تے اونڈی کی نہ بے دیاں رگی پیچھے ماں پہ اونڈی کان کر دیا خواجہ ویسے کرنی چلن لگیا ماں دے قدم دبا رہے اتھرو ماں دے قدماں تے ڈگ دینے عرض کیتی اماں دعا کری سونا گھری مل جاوے ادھر خواجہ ویسے یمن چٹورن لگے ادھر اماں عائشہ فرما دیا میرے آقا حجرے چو باہر نکل گئے دروازے چ جا کے فرمایا عائشہ نظر باہر چلے میرا ایک مہمان آوے گا وہ آوے انہوں جان نہ دیوی وہ منو ویکھنا رہے میں بھی انہوں ویکھنا آئے اما عائشہ فرما دیا سرکار باہر چلے گئے ادھر خواجہ ویس دوڑ دے مدینے والے آ رہے عرض کر دینے دیا اللہ انی زندگی دے دے خبری تیرا یار ویکھے آواز دوڑ دوڑ کے پیروں میں چھالے پہ گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا بالا میں دھوڑ پہ گئی جدو مدینے دیاں دیواراں نظر آئیاں عاشق دیاں دھاڑا نکل گئیاں آکے دیواراں چم دینے ٹورے ٹورے نبی دے حجرے دے باہر آئے بڑے ادب نہ دروازہ کھٹکایا اما عائشہ فرما دیاں کون ہے عرض کیتی اما جی کچھ ہوا تے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹا آیا اما عائشہ فرما دیاں وے کتھوں آئے عرض کیتی اما جی یمن چ نبی دا ویس آیا ہے تیرا سرکار نو بھیجیا جے میں ویکھنے آیا اما عائشہ فرما دیا بے آن والے آ تے سرکار دے گھر کوئی نہیں او ویس دی چیخ نکل گئی عرض کیتی یا اللہ ساری زندگی اڈیکاں کردا رہیا جاواں گا یار ویکھے آواں گا اج کیڑی غلطی ہو گئی کملی والے نہیں ملے میری حاضری کیوں نہیں قبول آئی اما عائشہ فرما دیا وے رونا مسجد نبی چ بیٹھ جاؤ تے سرکار تھوڑی دیر دے بعد آ جاندے نے عرض کیتی اما جی اینا ویلا ہی کوئی نہیں پیچھے ماں پہ اڈیکاں کر دی عرض کیتی اما جی کملی والے تے نہیں ملے ذرا پردے تے ہو جاؤ میں جاندی واریو بیڑا ہی ویکھ جاواں جتھے میرا ماہی وسدا ہے اما عائشہ فرما دیا ماں پردے تے ہو گئی اندر ہی کے بکھریاں والا آیا اودے والا وچ دھوڑ ہے پیراں وچ چھالے نے آکے دیواراں تے نکیاں نکیاں چوزا چمدے نالے روندا اما عائشہ فرما دیا میں بھی رون لگ پئی اور روندا روندا باہر نکلے دروازے چ جا کے انہیں مڑ کے دیکھے آؤ کہنے لگا کملی والے آؤ بڑی دور تیرا دیوانہ بسدا ملن آیا ساٹر چلے سونے میں کچھ نہیں منگدو کوئی عرض کر چلے جدو قیامت دیاڑا آیا وے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری بھی گنتی کر لئی عائشہ فرما دیا اور روندہ نکلے تھوڑی دیر گزری تے حضور اندر آگئے میرے آقا جو حجرے چوے کے فرما لگے عائشہ کوئی آیا سی عرض کیتی سونیا تیرا کوئی اویس آیا سی میرے آقا رو کے فرمایا باؤن والے آپ ٹر گیا خوشبوما محمد دے بیٹے ہی چھڑ گئے سرکار فرمایا صحابہ دوڑو کو میرا اویس ڈھونڈ کے لیا صحابہ دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو باہر نکل گئے
نوجوانوں شام نہ پئی تے ویسے گھر پہنچ گئے نبی نے ماں دروازہ کھلے دی آواز سنی تے اماں کہہ دی وے ویسے آ گئے دکھ نال بولیا ہی نہ گیا اماں کہنے لگی وے نبی وے کھایا ہے ماں دے قدم پڑھ کے عرض کی تھی اماں لگتا روندی آئی مر جانا ہے اماں کہنے لگی وے ہویا کیا عرض کی تھی اماں کملی والے گھر نہیں ملے ماں کہنے لگی وے رونا دے تھوڑی دیر اڑی کلیں دو عرض کی تھی اماں اڑی کیا نہیں کدرے ماں دبی ادب نہ ہو جاؤ اماں کہنے لگی جے تم ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دیں دیئے دے ویسے ماں دی خدمت ہی کری جاؤ تینو ماں دیا دعا وانے سارا جگ نبی دیا گلا کرے گا نبی تیریاں گلا کرے جا نبی تیریاں گلا کرے گا کوئی کول رہ کے جادو کرے آکھے کوئی آدھرو درجے لے جاندہ وہ تو رہندہ ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندہ یہ لوگ سن جنہاں نے مصطفیٰ نو بیش کے نا یہ حضور نہ لشکر گرامی قدر حضرات میں اگر پوریاں تقریرہ جڑیاں فرمارے سناواں بڑا وقت درکار ہے میں تو کہنے اتفاق کر لو تو پھر ادھار کر لو پھر کہہ دیا ہے انشاءاللہ اچھا لو جی کہندے نے سیدہ زہرا پاک دیئے 4 وصیت میں 2 منٹ چ سنا دینا بس یہ بیش کے رسول نے جدو سرکار نے وصال پاک کی تھا صحابہ دے دل دی دنیا نبی پاک تو بعد حضرت سیدہ فاطمہ تو زہرہ 6 مہینے زندہ رہی 6 مہینے لگاتار روتیاں رہی نوجوانوں حضرت سیدہ فاطمہ تو زہرہ رضی اللہ تعالی عنہ اتنا بیمار ہو گئی نہ کچھ کھاندیاں تے نہ پیندیاں نوجوانوں مدینے دی عورتاں آ کے کہہ دیاں سیدہ کدے تے آرام کریا کرو فرما دیاں جنہاں نو ویکھ کے آرام ہوندا سی محبوب ہی ٹر گئے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے ٹر گئے اے دلدار دلان دے آئے بدنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدی آراؤں 6 مہینے گزرے رمضان شریف کا مہینہ آیا مولا علی فرماندے نے میں گھر آیا دیکھیا جو سیدہ زہرا اپنے بچوں نو غسل پئیاں آپ کراں دیاں نے بیڑے دی صفائی آپ کر رہی ہیں کھانا بناؤ کے بچوں نے آپ کھلا رہی ہیں مولا علی فرمان لگے زہرا اج میں بڑا راضی ہوں تہاڈی طبیعت سنبھل گئی ہے سیدہ مولا علی نو کمرے چ لے گئی فرما دیاں بچیاں نو نانے دے روزے تے بھیجے آج میں 2 ضروری گلاں کرنیاں نے مولا علی فرمان لگے بچے جاؤ جا کے نانے دے روزے تے ماں لی دعا کر کے آؤ حسنین کریمین روندے باہر نکل گئے سیدہ دی طبیعت نہ سا دے ہوئی ہاتھ جوڑ کے فرما دیا مولا علی اج ادھی رات ویلے میری روندے اکھ لگ گئی تیرے بابا میرے خواب دے اندر آئے میں بابا نو جفا ماریا عرض کی تھی بابا دیاں نالے جو نہیں کری دو میں دن بھی رونی رات بھی رونی یا تے میرے کھلے آ جاؤ یا میں نو نال لے جاؤ میرے آقا نے سینے نال لایا فرمایا زہرا رونا کہ دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا میں سارے نبیوں نو لے کے تیری روح دا استقبال کرنے آیا سیدہ ہاتھ جوڑ کے فرما دیا مولا علی اج میری آخری رات ہے میں اپنے بابا کو ٹر چلی آؤ میریاں 4 وصیتاں پوریاں کرے آج لوگوں پہلی وصیت ویلا ہے کلیجہ پھٹدا ہے ہاتھ جوڑ کے فرمان لگیاں مولا علی زندگی کٹھیاں گزری ہے تواڈے بچیاں دی ماں کدے خدمت کوتا ہی ہوئے مینوں معاف کر دے آج فرما دیا اپنی بیوی سمجھ کے معافی نہ دے اپنے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے مینوں محمد دی بیٹی سمجھ کے معاف کرے آج مولا علی نے فرمایا زہرا میں بڑا راضی ہوں
دوسری وصیت دا ویلا آیا فرما دیا میرا جنازہ بھی رات نو لے کے جایا جے کوئی میرا جنازہ بھی نہ ویکھے تیسری وصیت دا ویلا آیا ہاتھ جوڑ کے کہن لگی مولا علی جنہ دیا ماما بچپن جی ٹر جاندیاں نے اولادا نکران لے کے روندیاں نے میں ٹر جاواں میرا حسن روے نا میرے حسین ال پیار کرے آج میری زینب کلثوم روے نا میں جاندی وری ویڑا بھی صاف کر چلیاں تساں کفن دفن چکل لگ جانا ہے میں انہاں نو جاندیاں کھانا کھلا چلیاں کربلا دی دھوڑ پینی ہے میں زلفاں سمار کے غسل بھی کراں چلیاں چوتھی وصیت دا ویلا آیا فرما دیا میں ٹر جاواں مینوں بھول نہ جایا جے اپنی زارا دی قبر دے ہوندے جاندے رہے آج مولا علی نے بھی ہاتھ جوڑ لے فرمایا تو نبی دی شہزادی سے نہ فقیر جے بندہ تیریاں خدمتاں نہیں کر سکے زارا مینوں معافی دے دے جدو نبی کریم کل جاویں علی دیاں شگاتاں نہ لائی نبی نو علی دا سلام کہہ دیویں سیدہ بھی رو رہی ہیں مولا علی بھی رو رہی امام حسن حسین رو پہ آگے کہن لگی اماں اجے جائینا مولا علی نے سینے لگا کے فرمائے روندے کیوں عرض کی تھی بابا نانے دے روندے تے جا رہے سان دو سونیاں شکلہ نظر آئیاں انہیں کیا جلدی جاؤ جا کے ماں بیخ لو ماں ٹر چلی جائے ایسا پوچھا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل اسی سارے نبی تو آنی ماں دی رونو لینا ہے تو مطرہ نے ماں دے قدمہ پہ اونٹ رکھے تو سیدہ دی رو پرواز کر گئی اے ماں والے جد کو دیلے تنے تے مل جائے کل خزانہ تے ماں باج محمد بخشاؤ یہ سارا جگہ ویرانا آخری ویلے بھی سیدہ نے دعا کی تھی یا اللہ جب میری راتاں دے جگراتے قبول نے تو میرے بابا دی امت گناہ معاف فرما دے اللہ تعالیٰ دی بارگاہ چ دعائے اللہ میری تھوڑی حاضری قبول بس کرو پلیز بس میں تھوڑا پیار کیتا نا ان تو بھی کرو